عالم شیر راتی سنیا شبینہ پڑھایا اے، مطلب چون قاری صاحبان جیہڑے نیں اوہ آ کے تے ماشاءاللہ۔ قاری تے بڑے آن۔ اوہ آن جی چار جنے۔ اچھا۔ اوہ پڑھدے رہے۔ پر جیہڑے اوہناں دے دوئی کرسی تے بیٹھے، اوہناں نوں کوئی نہیں سنیندا۔ انج ہی اوہ پڑھدے رہے۔ سپیکر توں بغیر پڑھدے؟ ہاں، سپیکر توں بغیر ہاں۔ تے ہک چھوہر اوہناں دے چ آ لوٹڑا جیہا، پتہ نہیں اوہدا کوئی انج پھس پھس گیا یا کی، اوہ دو ترے واری رلانا۔ اچھا۔ سانوں تاں، مینوں تاں اسیں اوہی خطرہ پے گیا بھئی ایہہ دوئے تے بولے چلے کوئی نہیں، ایہنوں وچارے نوں کوئی بن گئی۔ نہیں یار، اوہناں دا حق تے بندا آ بھئی کوئی مطلب قرأت پوری کردے۔ ہاں۔ کوئی سنیندی۔ ہاں، اوہناں دی نا 1 گھنٹے دے وچ قرآن ختم کر کے تے او پئے جاندے۔ بس۔ کتنے پیسے لئے ایہنے؟ پیسے جی 4000 روپیہ لے گیا۔ منگدے گھنے آن، مسیاں جے رلا شلا کے اوہناں دی دہاڑی ماری۔ قرآن پر کر کے۔ 1 گھنٹے چ پڑھ لیندے؟ 1 گھنٹے دے وچ سوا لگ گیا سی جی، یعنی ٹائم تاں اسی کوئی نہیں ویہندے رہے، بہرحال گھنٹہ سوا ہی لگا۔ اوہناں چونہہ جنیاں پڑھیا، چونہہ جنیاں کتنا سپارے ہوندے نیں؟ ست اٹھ ہی ہوندے ہونے نیں ہک نوں۔ 30 سپارے نیں تے اوہناں نوں 15 15 سپارے تے ہونے، دو جنے آئے؟ نہیں، چار جنے۔ چار جنے آئے؟ چار جنے آئے جی۔ چلو، صحیح ہو گیا۔ چونہہ نوں مڑو کی ہونا تے کتنا چر ہی، اوہ گھنٹہ سوا ہی لگا ہونا، دو لگا، بس اوہناں جی اوہ۔ نہیں تے تہانوں اڈوں سنیجا ہی کوئی نہیں۔ اوہ پڑھدے جو کوئی سپیکر آ کوئی نہ تے اوہ پڑھدے ہی اوہ منہ وچ ہی رہن، اوہناں کوئی نہیں، مثال اتاں اڈانے شڈانے کوئی نہیں۔ اڈانے یار۔ واہ۔ اوہ جمعے تے جیہڑا گیا۔ اوہ ایالی والی کیویں گل اے؟ اوہ جی، ایہہ نال مسئلہ بھئی اوہ ایالی جیہڑا نا، اوہ جمعے والے دن کوئی اوہنوں بخار جیہا ہو گیا تے اوہ دوئے بھرا نوں آکھیا، "یار بھیڈاں نال توں جا، میں اج گھر رہنا۔ اچھا۔ میری طبیعت نہیں، ول میں کوئی گولی ٹیکہ لوا لاں۔" اوہناں آکھیا، "چلو ٹھیک اے۔" اوہ جمعے دا جیسے ٹائم ہویا نا، تے اس وی نہا دھو لیا بھئی آ سارے جاندے پئے نیں جمعے تے، میں وی جمعہ پڑھ ایالی۔ ایالی۔ اچھا۔ اوہ ہن جمعے تے وگ گیا، اوہنوں ہن سُر سر تے آوے کوئی نہ، مولوی کی آہندا تے کی بنیندا پیا ہوندے نا۔ ہاں جی، ہاں جی۔ اوہ جیسے مسئلے کرے تے اوہ کرسی دے اُتے چاں چاں کے پوے، اوہ نا رووے۔ ایالی۔ ایالی۔ اوہ بڑا ڈاہیں مار کے رووے۔ اچھا۔ اوہ بندیاں آکھیا بھئی ایہنوں ساری سُر آندی پئی اے، سانوں تاں کسے گل دی آندی، کسے دی نہیں آندی۔ ہاں، جیہڑا روندا پیا ایڈی حب نال۔ روندا پیا، ایہنوں کوئی اگاں پنج تن پاک دے گھر دا سارا شجرہ دسدا پیا۔ اوہ جیسے پڑھ رہیا نا، اوہ کسے اوہنوں پچھیا بھئی دیا، ایہہ مولوی کی آہندا؟ ہاں۔ بھئی توں بڑا رونا۔ اس آکھیا، یار میرا تے اک بکرا، اوہ اس طرح بکا بکا کے اوہدی اخیر جند۔ تے میں آکھیا، کیڈا سوہنا مولوی اے، ایہدی ہے نہیں کوئی۔ میں تے تاں ہی روندا۔ او واہ بھائی واہ، اج والی گل تے اڈوں اخیر کر چھڈی۔ واہ واہ بال میاں۔